السلام علیکم، ہسدے رہو، وسدے رہو، آباد رہو۔ آزاد کشمیر دے لوگاں نے ہن جھنڈے گاڑ دتے، ہن انہاں لوگاں نے مثالاں قائم کر دتیاں اپنے مطالبے تسلیم کراون واسطے۔ پہلے اج توں 2-3 مہینے پہلے انہاں مطالبے کیتے ہن تے انہاں نوں لولی پاپ دتا گیا جی، تہاڈے مطالبے منظور کر لیساں۔ او مطالبے انہاں دے منظور نہ ہوئے۔ مطالبے کیہڑے ہن جی؟ آٹے تے سبسڈی دتی ونجے، بجلی سانوں سستی دتی ونجے، تے اے جیہڑا ایم پی اے تے ایم این اے یا اشرافیہ دا جیہڑا پروٹوکول ہے، جیہڑا اے ساڈے ٹیکس تے پیسے تے عیاشیاں کریندن، اے عیاشی انہاں دی ختم کیتی ونجن، پروٹوکول انہاں نے ختم کیتا ونجے۔ تے او انہاں نے لولی پاپ دتے ہونے تے او جناب 2-3 مہینے انہاں دھکے تے ہن وت 11 تاریخ دا انہاں اعلان کیتا ہویا ہے۔ تے 8 تاریخ نوں انہاں اے سی صاحب ہوراں دھاوا بول دتا۔ ساریاں گلاں تہانوں پتہ کیویں اوہدی سلوار لہے ہونے تے اس نوں ٹنگے ہونے تے اوہدے ویگو ڈالے نال کیہڑا حشر کیتے ہونے۔ گل اتھوں ودھدی ودھدی تے اتنی ودھ گئی ہے جو پورے آزاد کشمیر وچ سارے جیہڑے اتھوں دے لوگ ہن، سارے باہر نکل آئے تے انہاں اے حکومت دے وٹ کڈھ دتے، لمب کڈھ دتے نے، دھوں کڈھ دتے نے۔ تے انہاں نے دسے نے کہ تسی سانوں پنجابی نہ سمجھو، جیہڑے تساں ساڈے تے اوہ تجربہ کر رہے ہو جیہڑا تساں پنجابی تے کیتا ہے۔ سانوں تسی پنجابی نہ سمجھو، اساں کشمیری ہیں، اساں بہادر ہیں، اساں غیرت مند ہیں۔ او پنجاب دے لوگ ہن جیہڑے بزدل وی ہن تے نال بے غیرت وی ہن، جنہاں دے گھراں وچ تساں داخل ہو ویندے تے او کجھ نہ کر سکدے۔ ساڈے گھراں وچ تساں داخل ہوئے تے جیندے داخل ہوسو تے جس لے اتھوں ویسو تہاڈیاں لاشاں ویسن۔ تے چنگا سلوک کیتے نے، جتھے کوئی پولیس والا ٹکردا نے، اس دی چنگی طبیعت صاف کریندے نے تے اوہدے نال اوہ سلوک کریندے نے جیہڑا اے سی صاحب ہوراں دی سن نال کیتا نے، بھئی انہاں دے وردیاں لہا دیونیاں تے انہاں دی چنگی طبیعت صاف کر کے تے انہاں نوں گھلنا۔ تے اے انشاءاللہ انہاں نوں، انہاں دے مطالبے ہن ودھدے ویندے نے۔ اگے تاں صرف او ترے چار مطالبے، ہن تاں بھئی جی ساڈے اُتے تساں رجیم چینج دے دوران جیہڑی حکومت ساڈے اُتے مسلط کیتی ہے، اس نوں فارغ کرو تے نوٹیفکیشن وی اتھاں ہی جاری کرو۔ جیہڑے ساڈے مطالبات ہن انہاں دے پورے ہون دے اسے تہاڈے ہن لولی پاپاں تے کوئی نہیں رہنا۔